ये गली ये महल्ला नबी का है मेरे नाल बोले सो मैं चिश्ती बंदा मैनू चासी नहीं आंदी जड़ा कोई बोले ना ये शम्स ये शहर ये गली ये महल्ला नबी का है ये शम्स ये कमर ये तजल्ला नबी का है वल प्यार धा ये शहर ये गली ये महल्ला नबी का है ये शम्स ये कमर ये तजल्ला नबी का है मकान जहान हकायक पे गौर कर हकायक बता रहे हैं कि अल्लाह नबी का है जी हो थोड़े हाथों नु सलाम एक नारे दा जवाब दो मैं नौकरी शुरू करा नारे तकबीर यार आई हूं मैं बैठो हाथ चालो मेनू पा खून वधिया वे सी नारे तकबीर जी नारे रिसालत या रसूल अल्लाह नारे खिलाफत नारे हैदरी शान मुस्तफा अजमत मुस्तफा सारे हजरत अखा बंद फरमा के जहरा दे पाक बाबे दी जात ते बा आवाज बुलंद दुरूद पाक पढ़ मैं नौकरी शुरू करा पढ़ो अस्सलातो वस्सलामु अलैका या सैयदी या रसूल अल्लाह व अला आलिका व असहाबिका या सैयदी या हबीब अल्लाह अलहम्दुलिल्लाह الحمد لله كفى والصلاة والسلام على سيد الورى شمس الضحى سبحان الله بدر الدجى صدر العلى نور الهدى فكان كعب قوسين او ادنى أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللئين الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم سبحان الله يا رب سائی جیندیاں تاہی کر کہیں دانا محتاج واہ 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 یا رب سائیں جیندیاں تاہیں کریں کہیں دانا محتاج تیرے ساج رکھ دے تیرے جھر دو جگتے تاج اے جنت ہم نے مانا کہ تجھ میں حوروں قصور رہتے ہیں یہ بھی یقین ہے کہ ضرور رہتے ہیں اے جنت آ ان عاشقوں کے دلوں کا طواف کر ان کے دلوں میں حضور رہتے ہیں تیرا حسن ایسا کمال ہے جن دی جگت کوئی نہ مثال ہے کر کون تیری برابری تیرا حسن رب دا جمال ہے بلغ العلیٰ کمال ہی تیرے جلوے فرشاں دی شان نے تیرے صدق دو اے جہان نے تیرا خلق سب تو عظیم ہے کتا فیصلہ قرآن نے کشفت دو جا بے جمال ہی جعفر میر بھی توجہ کری جملہ پڑھ رہا میں نو دعا دے بھی میں دکھی ہاں آقا کرم کرو میں دکھی ہاں آقا کرم کرو میں نو رنج غم تو بچا لو کتے ہور لگ دانی دل میرا میں نو درد اپنے صدا لو سبحان اللہ حسنت جمیع خصال ہی جے نصیب میرا وفا کرے میرا دل بھی صدا دعا کرے چم جالیاں روزے دیا جے نصیب میرا وفا کرے صلو علیہ وآلہ سر
مل کے پڑھ لو اللہم صلی اللہ صلی اللہ اسم جسم قسم محمد صلی اللہ فجر زہر عصر محمد صلی اللہ ہنین خدق بدر محمد صلی اللہ لوح شمس قمر محمد صلی اللہ عنوان اعلان مکان بیان زبان عمر رب خطاب محمد صلی اللہ اتھا اساں بیٹھے نبی نبی کریں دے ہیں تیرا تے میرا نبی شانہ والا کیوں نہ ہوئے جدی سیرتی قرآن پڑھ کے آیا علماء بیٹھن ہک ایک لفظ ذمہ وارا و میاں تورات کتاب ہے مگر کلیم دی زندگی نہیں انجیل کتاب ہے مگر مسیح دی سیرت نہیں زبور کتاب ہے مگر داؤد دی سیرت نہیں جڑا بندہ نہ بولیا مینو دکھ لگے گا قرآن او واحد کتاب ہے جڑی کلام خدا بھی ہے کتاب خدا بھی ہے تے نال سیرت مصطفیٰ بھی ہے سبحان اللہ کیویں قرآ حضرات بیٹھے ہو جی میں حاضر جناب میں کہے اے قرآن اے دسا میرے نبی دا چہرہ کیویں قرآن دے ودوہا میں کہے اے قرآن میرے نبی دے ابرو کیویں واللیل اذا سجا میں کہے اے قرآن میرے نبی دا سینہ کیویں علم نشرح لک صدرک میں کہے آنکھ کیویں ما زاغ البصر وما طغا میں کہے لب کیویں انما یسرناہ بلسانک میں کہے اے قرآن نبی دا اباحت کیویں ید اللہ فوق ایدیہم اے قرآن اباحت کیویں وما رمی تا ازر میتا ولیکن اللہ حرما اے قرآن میرے نبی دی سیر کی میں قرآن دے سبحان اللذی اسرام عبدی اے قرآن نبی دیاں بیبیاں کی میں ازواج ہو امہاتہم اے قرآن اے دسا میرے نبی دی اولاد کی میں خدا دی قسم قرآن بول پیا فرمایا یوسیکم اللہ فی اولادکم لزکر مثل حضل انسائین اے قرآن میرے نبی تلاوت کی میں کرنا فرمایا ورتل القرآن ترتیلا اے قرآن اے دسا میرے نبی دا قیام کیویں فرمایا قوم اللیل الا قلیلا اے قرآن نبی چادر کیویں پہنا فرمایا یا ایہا المدثر اے قرآن اے دسا نبی چادر پا کے ٹردا کیویں فرمایا یا ایہا المدثر جڑا بندہ نہ بولیا مینوں دکھ لگے گا اے قرآن اے دسا میرے نبی دی رحمت عام کیویں فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین سبحان اللہ حالی نہیں سنو ساد اللہ کیا کرے اے قرآن اے دسا نبی کیویں آیا فرمایا ہو اللذی ارسل رسولہو بالہدا قرآن چادر پڑھتا سی بھائی جان قرآن دے تری سپارے چا سات منزلہ چا چوڑا سجدے چا پانچ سو دے چہلی رکو چا رب کعبہ دی قسم ایک سو دے چوڑا سورتا چا حیران ہویا بیٹھا میں کوئی ڈائجسٹ نہیں پڑھ رہا کوئی تنو ناول نہیں سنا رہا رب دا قرآن ہے قرآن دا تری سپارے چا سات منزلہ چا چوڑا سجدے چا ایک سو دے چوڑا سورتا چا پانچ سو دے چہلی رکو چا چھی ہزار چھی سو چھی اسٹھ آیات چا ستارہ سو اکتر شدہ چا بارہ سو چوہتر مدہ چا پانچ لکھ اکوی ہزار دو سو پنجا حروف چا پورا قرآن اللہ نے تیرے تے میرے نبی دی نات بنا چھوڑیا سبحان اللہ کیمیں اللہ فیلان کرے دے انہا آتینا کل کو سر آیا بے نرالے دے بطولا و نصیر بشیر و نظیر آیا تے نرالے دے تل کر رسول آیا سے نرالے دے سمت ولو وجوہکم آیا جیم نرالے دے جاہدو فی سبیل آیا ہے نرالے دے حولہو لنریہو من آیاتنا آیا خی نرالے دے خاتم المرسلین آیا دال نرالے دے دائین اللہ آیا زال نرالے دے ذاکر رب آیا رے نرالے دے رو دے جدہ شفاعت کرامن والا نبی آیا زے نرالے دے زوج خطیجہ دا پاک شہر آیا سین نرالے دے سبحان اللذی اسرام عبدہی آیا شین نرالے دے شافی میشر آیا سواد نرالے دے صاحب کمال آیا دعاد نرالے دے جنت دی زمانت نیمن والا نبی آیا توی نرالے دے طاہر اتھر آیا زوی نرالے دے ظاہر ازر آیا این نرالے دے علی دا سہر آیا غین نرالے دے غیب دی خبر دیمن والا نبی آیا فی نرالے دے فاطمہ دا بابا آیا ہن تواری اپنی مردی بولو تے بھاوے نہ بولو کاف نرالے دے قد جا اکم من اللہ نور آیا
سبحان اللہ چھوٹا کافنا رالے دے کونو ما الصادقین آیا لامنا رالے دے لے کے مثال آیا میمنا رالے دے مصطفیٰ آیا نوننا رالے دے نورانی چہرے والا نبی آیا واؤنا رالے دے ورفعنا لکا ذکرک آیا ہی نارالے دے حادی رحمت آیا یہ نارالے دے یا ایوہ المزمل دے پٹکے والا نبی آیا بدہ یہ نارالے دے یاسین والقرآن الحکیم آیا ومیا او رب ہے اے شاہ عرب ہے او ذل جلال اے امنا دلال اے او احد ہے اے احمد ہے او دی خلقات اے دی امت اے او دی عبادت اے دی اطاعت اے او احکم الحاکمین اے انیس الغریبین او رب العالمین میرا سونا نبی رحمت للعالمین رب دی زمین ہے مکہ دا شہر ہے ابو جہل اپنے ڈیرے تے بیٹھے کوئی سر بیٹھا گھٹیں دے کوئی پیر بیٹھا گھٹیں دے اتنی دیر چھ ایک بندے شور پایا دیکھو جی جن کڈھن والا آ گیا توجہ ہے کہ کائن انشاءاللہ میں اپنے ٹائم وچ گفتگو کو کلوز کرے سا میں قربان ہو جاواں ابو جہل نے انہوں سڑیا آکھن لگا او رہا او آیا ابو جہل دے کی کم کرن دائیں آکھن لگا جناب سحر ہو جاوے جادو ہو جاوے میں او دا علاج کرے نا ابو جہل آکھن لگا ساڈے مکے دے اندر ایک نوجوان ہے جدو تے جادو ہو گیا تو اگر او دا جن کڈھ لے میں مکے دا سردار ہاں میرے سر تے اوتے سرداری دی پگ ہے میں اپنی حیثیت دے مطابق تے کو انعام دیساں او آکھن لگا چلو جی ٹھیک ہے مینو نا دسو ہن ابو جہل آکھن لگا نا او دا ہے محمد صلی اللہ عبداللہ دے گھر پیدا ہویا جڑ ویلے ٹرین نا اے زماد اگا ابو جہل پیچھا جڑ ویلے دروازے تے پہنچے نا زماد نے دروازے تے دستک دتی جڑا بندہ نہ بولیا مینوں دکھ لگے گا یار اتنے حسین جملے تے بولیا کیوں واہ واہ سبحان اللہ دستک دتی اندروں او آیا جنو زہرا دا بابا ادھن تے کعبے دا کعبہ بابا ادھن سبحان اللہ میں جادو ہویا نبی فرمایا ول آکھن لگا جناب بس دو چار منتر پڑھ سا تسا ٹھیک ہووے سو نبی فرمایا اگر میں تیرے منتر پڑھن نال ٹھیک نہ ہویوں می ول میں تینوں اپنے رب سچے دا کلام سنوے سو واہ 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 سبحان حضور کہن کے اے او زمین تے بہن لگا میرے نبی دا آو اخلاق ویکھو علماء سیرت پڑھ دیو خدا دی قسم ہے آکسفورڈ یونیورسٹی دا ایک غیر مسلم سائنٹسٹ ہے انہیں ریسرچ کیتی ہے انہیں ریسرچ کیتی ہے کہ دنیا میں کون سے ایسے لوگ ہیں جن پر جن کی سیرت پر سب سے زیادہ کتابیں لکھی گئیں آکسفورڈ یونیورسٹی امریکہ دی یونیورسٹی ہے انہیں ریسرچ کیتی ہے کہ دنیا دے اندر او کتنے لوگ ہیں جنہاں دی سیرت تے اتنا کتاباں لکھیاں گئیاں ہیں انہیں کہ جناب میں نے دنیا میں سب ممالک کے لوگوں کی سیرت کو پڑھا ان سارے ممالک کے لوگوں کی سیرت کو اکٹھا کر گنو وعدے جناب ان سارے نو اکٹھا کر کے ایک پاسے رکھو جتنیا کتاباں محمد عربی دی سیرت دے اندر لکھیاں گئی ہیں ان دا دسواں حصہ ہی نہیں بڑھدیاں ہیں واہ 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 سبحان اللہ نبی دا اخلاق ویکھو نبی او باہن لگا میرے نبی فرمایا گھبرانا باویں بعد وچ نبی موڑے تو چادر لائیے زمین تے بچھائیے میرا نبی فرمانے میری چادر تے پئے انہیں جناب پھوکے تو پھوکا منتر تو منتر جڑے تھک پیا دے صحیح مینوں اجازت تھا میرا نبی فرمانے نا تیرا میرا وعدہ ہویا اگر میں تیرے منتر پڑھن نال ٹھیک نہ ہوئیوں می وال میں تینوں اپنے رب سچے دا کلام سن دے سا شرمندہ ہویا سر جھکا لیا نبی ہن اٹھی کے کھڑے کے نبی نے قرآن پڑھیا میرے نبی دے گو لاؤڈ سپیکر کہنا ہا نبی یہ نہیں فرمایا پہلے گلاس دودھ دا لے آتے میں بکرا کھوا وال قرآن سن دے سا میرے نبی قرآن پڑھی آئی زیادہ تو ہوئے تھا قرآن پڑھا جناب پچھلے مار کا
میں قربان ہو جاواں زمادی میں بیٹھے نبی پڑھیاں فرمایا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلله فلا هادی له ونشهد أن لا إله إلا الله إلا الله وحده لا شريك له سبحان الله او میاں اتساد اللہ دی آوازے جڑن نبی قرآن پڑیاں ہو سی منظر تا کچھ بڑیاں ہو سی میرے نبی نے قرآن پڑیاں زماد دے آقا وال قرآن سنوا ویہا نبی وال پڑیاں فرمایا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له جڑے ویلے نبی قرآن پڑھی آئے زمبادی میں اٹھی آئے کالی کملی دی چادر چا کے سینے نال لا کے آدھے آقا میں بھی جھوٹا میرا کلام بھی جھوٹا جند جی میں تو بھی سچا تے تیرا رب بھی سچا میں قربان ہو جاواں نبی فرمایا کلمہ پڑھ اے کلمہ پڑھ کے باہر آیا ابو جہل آدھے زماد کیا بنی ہے امیہ آدھے زماد کیا بنی ہے زماد ایمیں کالی کملی دی چادر چا کے آسمان وال کر کے آدھائے اللہ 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 جنہوں رب دانا آدھے بھائی جان ہاتھ چاگ پڑھو پتہ چلے عاشق بیٹھے ہیں اللہ جی شرم نہ کرنا اللہ اللہ ہاتھ چاگ بھائی جان جیو جیو اللہ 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 زماد آدھا کیا ہاں اللہ تھے ڈروت باوڈا اللہ تھے ڈروت باوڈا اللہ تھے ڈشان وڈا اللہ تھے ڈروت باوڈا اللہ تھے ڈشان وڈا بارہ دی سویر آیا سونا مہمان وڈا اللہ اللہ ابو جہلا کھنگا زماد تینوں دانے اسا دے ونے تینوں ٹکر اسا دے ونے پیسہ اسا دے ونے گیت محمد رب دے گاندہ ہے زماد کیڑی گل کیتی ہے زماد دھر رزق وی آمد رزق بھی احمد تی صفت اشام دیتی رزق بھی احمد تی صفت اشام دیتی رزق بھنڈا من والا خیر الانام دیتی اللہ اللہ زماد اپنے گھر چلیا گیا ابو جہل اپنے گھر نبی دروازہ بند کر کے آپ میں تشریف فرما تھن میرے نبی دا دل غمگین ہویا فرمایا اللہ ایک کافر میں نو سمجھی کیا کھنے کہیں ولی آدھن دیمانہ ہو گیا کہیں ولی آدھن دوتے جادو ہو گیا نبی زمین تے بولے رب عرش بری تے بولیے قرآن جبریل لے کے آیا اجازہ تو ہوئے پڑھا عوادِ قدرتِ جند جیمِ رسولہ جوانیاں رجمانِ رسولہ گھبرانا نون والقلمِ وما یسترون سبحان اللہ جنہوں قرآن چاس دیں دیا کو سبحان اللہ ساد اللہ پانچ تو سات منٹ دا توڑا مہمان بھائی جان اللہ فرمے دے نون والکلم وما یسترون
میں رب نو قسم ہے کلم دی تے او دے چلن دی پپا لالیو رب نے پیانو پین دی قسم نہیں چاہتی تیرے اگل دی قسم نہیں چاہتی مار کر دی قسم نہیں چاہتی سٹینو افیسر دی کلم دی قسم نہیں چاہتی پریزیڈنٹ دی کلم دی قسم نہیں چاہتی پرائی منسٹر دی کلم دی قسم نہیں چاہتی سوال کرو ساد اللہ رب نے کس کلم دی قسم چاہتی ہے اللہ نے اس کلم دی قسم چاہتی ہے جد نال اللہ دنیا دیاں تقدیران لکھ دا ہے سبحان اللہ فرمایا نون والکلم وما یسترون محبوبا میں رب نو قسم ہے کلم دی تے او دے چلن دی ما انت بنعمت رب کا بے مجنون تو رب دے فضل دے نال مجنون کئے نہیں جند جی دے رسولا انہ تینو ابو بکر دی نظر نال نہیں ویکھیا انہ تینو عمر دی نظر نال نہیں ویکھیا انہ تینو عثمان دی نظر نال نہیں ویکھیا انہ تینو علی دی نظر نال نہیں ویکھیا انہ تینو بلال دی نظر نال نہیں ویکھیا حکیم الامت ابو عبیدہ بن جراح دی نظر نال نہیں ویکھیا ما انت بنعمت ربک بے مجنون تو رب دے فضل دے نال مجنون کہے نہیں و ان لک لاجرن غیر ممنون اللہ فرمے دے جند جیویں رسولا تیرے واسطے تا دوگنا ثواب ہے دستی صاحبان چوتھی قسم اللہ نے چاہتی اللہ نے حد مکا دیتی فرمایا محبوبہ گھبرانا و انک لعلی خلق عظیم سبحان اللہ او جند جی میں رسولہ تیرا اخلاق تا وڈا عظیم ہے کتنا عظیم ہے طائف دیاں وادیاں دے اندر لوگ پتھر مریں دے رہ گئے جڑے نوجوان بیٹھے ہو اے واقعہ تا مڈل دیاں کلاساں دے اندر بھی ہے میرے نبی نے حتیٰ کہ جسم مبارک تو خون وہدہ رہ گیا ایک اومو کا آیا اٹھ ہجری کو میرا نبی صحابہ کرام دے لشکر دے نال مکہ وچ داخل ہویا نبی جڑے ویلے اللہ دے نبی نے خانے کعبے دی اندر نماز ادا کرن دے بعد میرا نبی خانے کعبے دی چوکھٹ تے آ کے حضور داچی تے سوار ہوئے اللہ دا نبی داچی دی ننگی کوہان تے سر جھکائے بیٹھے سامنے کافر کھڑن میرا نبی فرمائے دے او کفار مکہ او کفار قریش دساں اج میں محمد تواڈے نال کیا سلوک کرساں تساں میڈیا رہواں دے اندر کنڈے وچ رہ گئے ہاوے تو سامنے رہواں دے اندر پتھر رکھ کے مینو مرے دے رہ گئے ہاوے او آکھن لگے جناب تو سا عظیم باپ دے عظیم پتر ہو تواڈا دادا بھی عظیم ہا تواڈا بابا بھی عظیم ہا میرے نبی نے فرمایا جاؤ اج میں تانوں معافیا کریں دا نبی زمین تے معاف کیتے اولو اللہ نے قرآن دی آیت نازل فرمائیے فرمایا و انک لعلی خلق عظیم سبحان اللہ اللہ پاک میری حاضری قبول اور منظور فرماوے واخر دعوانا ان الحمدللہ